صلی علی سیدنا محمد وعلی آل محمد بقدر حسنہ و جمالہ یا الہ العالمین یا ذات و حنان و منان یا رحیم اللہ یا کریم اللہ مہربانیاں فرما دے کرم نوازیاں دے جلوے عطا فرما انہاں سکیاں سڑیاں واللہ نو اپنے عشق دا پامبڑ نصیب فرما دل دی دنیا آباد فرما دے سینہ روشن فرما الحمدللہ میں انہاں کچیاں بنیاں چو نہیں جڑے اے آکھن ربا محفل قبول تے منظور فرمائی نا ربا الحمدللہ تو قبول کی تیفری توفیق دیتی ہے اس قبولیت تے حضوری دے جلوے دے صدقے انہوں منظوری دے جلوے دے صدقے مصطفیٰ دی حضوری نصیب فرما ان آنکھانوں ماہدہ دیدار عطا کر دے اس دل نو ذکر اللہ دی دولت نامہ لمال فرما مجسمے نو ہدایت عطا فرما بلیاں نو راہ پانا تیرا کام میں گندیاں نو لڑ لانا تیرا کام میں ربا تیری طرف ہوئی ہدایتے تو ہی کرم نوازیاں کرنا لیں یہ ماں پیو عیب ویکھن تے او کروں کٹ دیندے نے چھپاندے نہیں ربا تو ستار العیوبے تو غفار الذنوبے تو ان اللہ علی کل شیء قدیر تینو تیرے رب ہون دا واسطے تینو تیری کریمی تے رحیمی دا واسطے کدے غلامہ تے تو پڑھ دے پاوے کوئی لا نہیں سکدا تے جدا باطل تو عیا کر دے وے کوئی چھپا نہیں سکدا آج مصطفیٰ دیاں زلفاں دا واسطہ دینیاں معاف فرما دے کرم کر دے میرے اللہ رحم کر دے میرے مالک تو رحیم تے کریم اسی گندے تے گناہگارا ربا اتنے مجمع دے وچ میں اقرار کرنا میں سب تو گندا تے چھوٹا وا ربا تینو تیرے رب ہوڑ دا واسطے یا میرے اللہ یا رحیم اللہ معاف کر دے کرم کر دے انہاں سکیاں سڑیاں واللہ نو عشق دا پامبڑ نصیب فرما ربا یہ اکھیاں ہجر دیاں ماریاں نے انہاں اکھیاں نے سجن نے ویکھن دیاں آرزواں کر لیاں نے ربا وچھڑیاں نو ملانا تیرا کام ہے جنہاں دے بہن پرا وچھڑ جان رو رو کے زندگیاں گزار دے نے ربا تیرے رشتے تو وڈا رشتہ کوئی نہیں تو ارحم الراحمین دی ذات رکھنا لے ان آنکھیاں نو اپنے ماہی دا دیدار عطا کر دے ان آنکھیاں نو اپنے یار دا دیدار عطا کر دے کدو بیدا آوے گا جدو میں بھی حجر اسود دے بوسے لگاں گا جدو میں بھی طواف کعبہ کر دے ہویاں مقام ابراہیم تے دعاواں منگاں گا سجدہ ریزی کراں گا پھر ربا میرے بخت سلامت رکھی کرم کری او ویلا بھی آوے جدو میں باب السلام چو اندر داخل ہوا ربا ریاض الجنت سجدہ کرنا میرے مقدر چ لکھ دے منبر رسول دا دیدار کرنا میرے مقدر چ لکھ دے ربا در رسول دا دیدار کرنا میرے مقدر چ لکھ دے پھر وہ لمحہ بھی آوے گا جدو سرکار دی سنہری جالیاں دے سامنے جاواں گا ربا جی اس ٹائم مصطفیٰ آخ دیتا جا گندیا ٹر جا نہ تیرا سلام قبول ہے نہ تیرا حج عمرہ قبول ہے ربا میں گندہ تیرے در تے آزرا آج سوالی سوال کر رہے ہیں معاف کر دے میرے اللہ تینوں پاک رسول دیاں زلفاں دا واسطے معاف فرما دے تینوں پاک حسین دیاں خون دیاں نہ حق قطریاں دا واسطے معاف کر دے علی اکبر دی لٹی جوانی دا واسطے قاسم دے سیریاں دیاں ٹٹیاں لڑیاں دا واسطے ربا تینوں نہ لبیا دا واسطے جدو حرملہ علی اصغر نو تیر مارن لگا تے کسی آکھیا ایک نوکالا مار ترے نوکالا تے گھوڑیاں نو ماریا جاندا ہے اور ساکھیا تینوں نہیں پتا اے علی دا پوتر ہے ربا علی اصغر دے حلق چ لگے انہاں تین نوکالیا تیرا دا واسطے ہی معاف کر دے ربا تینوں اس لمحے دا واسطے ہی جدو مائی پاک سکینہ دے کپڑیاں نو آگ لگی ایک ظالم اگے بدیا آگ بجھان لگا تے ماہی پاک آکھیا تینوں نہیں پتا میں زارا جائیاں میں زارا دیتیاں مینوں اس آگ چ سڑنا قبول ہے پر دوزخ دی آگ چ سڑنا قبول نہیں ربا سیدزادیاں نے انہاں پردیاں دا واسطے سڑتیاں نو حیا نصیب فرما ربا تینوں زینب دے اس کول دا واسطے جدو پاک مولا علی مشکل خوشا کر رہے تے آکھیا بابا جان
ان عورتوں کبو میرے گھر نہ آن کرن تے پاک علی کیا بیٹا یہ تیرے کروں شریعت سکھنا دیاں نے دین دیاں گلاں سکھنا دیاں نے تے پاک زینب نے آکھیا بابا جان میں زارا دی تیاں مینوں اے گوارا نہیں اے جا کے اپنے شوہر تے بچیاں نو دستیاں نے زارا دی دی شکل انج دیے زارا دی دیاں گلاں انج دیاں نے آواز انج دیے فرمایا میں زارا دی دیاں مینوں قبول نہیں کہ کسے غیر محرم دے کان چ میری آواز جاوے باپ زارا دی دے اس پردے دے صدقے ساڈی تیاں نو پردہ نصیب فرما ربا پاک زارا نے علی پاک نو آکھیا اے میرے سرتاج مینو دن دی روشنی چ نہ دفنایا جے رات دے اندھیرے چ دفنایا جے تے علی پاک آکھیا زارا پاک کیوں تانوں دن دی روشنی چ نہ دفناواں تے فرمایا جدوں کسے دی لاش جاندی ہے میت جاندی ہے تے لوگ آندے نے او فلانے دا پتر جا رہے ہے فلانے دی تی جا رہی ہے فلانے دی بی بی جا رہی ہے فرمایا میں رسول زادیاں مینوں اے گوارا نہیں کوئی اے آکھے او بطول دی لاش بھی جاندی ہے اور رسول دی بیٹی دی لاش جاندی ہے اے علی مینوں گوارا نہیں مینوں تے کجا کوئی میری میت نو بھی نہ ویکھ سکے یا اللہ زارا پاک دے اس پردیاں دا واسطہ ہی بچیاں نو شرم تے حیا نصیب فرما تیری میری کی ہوندی ہے چلیا تی تے تی ہوندی ہے ربا انہاں بچیاں نو بھی او اکھاں چ شرم دے جیڑیاں بلال دیاں اکھاں چ شرم سی جیڑیاں سلمان فارسی تو لے کے ہر صحابی دی اکھاں چ شرم سی حاتم تائی دی تین مصطفیٰ دو صحابیاں دی ڈیوٹی ہوئی لائی کہ جاؤ انو دی سلطنت چھڑ کے آؤ پیو آواز نہیں سن دیندے ویندے نہیں سن کوئی گل کرنی ہوندی سی تے پتھر سٹ دے سن تے وہ پچھو پوچھ دی سی تو انو کی گل لے تے آتم تائی دے پتھر نے آکھیا انہیں توڑے نال بدتمیزی تے نہیں کیتی تو انو تنگ تے نہیں کیتا تے آتم تائی دی تی نے آکھیا اے محمد دے غلام نے اے کسے علاق چوکے نہیں ویکھ دے ربا مصطفیٰ دی غلامی دے صدقے اکھا نو حیا نصیب فرما بے اولادہ نو اولاد دے بے زرہ نو زر دے بے مالا نو مال دے سب دی مال جان عزت دی حفاظت تو ہی فرمانی ہے بے بہار رزق عطا فرما رزق حلال کمان دی توفیق عطا فرما ربا کوئی ایسے لوگ بھی بیٹھے نے جنہاں دیاں بچیاں دے سرہ چ چاندی اتر آئیے تے کوئی انہاں دے کار نہیں جاندہ تے پوچھئے کیوں نہ جاندے تے آندے نہیں غریب نے انہاں کر دانے کوئی نہیں پر ربا غریبہ دا بھی تو ہی مالک ہے امیرہ دا بھی تو ہی وارث ہے کرم کر دے اسی دل جے مصطفیٰ دا عشق لے کے آدھر آج مہربانیاں کر دے آج خالی نہ ولامی صدا بہار دے میں اس باغے کدی خدا نہ آوے بخشی فیض ہزاراں تائی ہر بھکا پھل کھاوے کوئی بولی کوئی تازی میں اکھ نوٹ کتورا در تیرے تے آیا سائیاں ان پاک کرم دا ٹوڑا عدل کریں تے تھر تھر کمن اچیاں شانہ والے فضل کریں تے بخش جاون میں ورگے مقالے خدایا بحق کے بنی فاطمہ کہ پر کو لیمہ کنی خاتمہ اگر دعوت رد کنی ور قبول منو دست دامان آل رسول منو دست دامان آل رسول بار بار التجائے کوئی کمی نہیں پر بطول دی چادر دا واسطہ ہر کمی دور فرما صلی اللہ علی رسول خیر خلق ہی نور عرش ہی وزینت فرش سیدنا محمد صلی اللہ علیہ وسلم